لا الہ الا اللہ بھی پڑھتے ہیں تے ڈنڈی بھی مارتے ہیں، ہے مسلمان ہیں تے جناب کفر کرتے پئے ہیں، انکار کرتے پئے ہیں۔ عقیدہ سونے نبی پاک کی زبان دا، نبی پاک علیہ السلام نے فرمایا کلمہ پڑھن والا مومن مواحد متبع سنت۔ توجہ حضرات، لا الہ بھی پڑھے ہے مسلمان ہے، ڈھگی بھی مارتا ہے، جوا بھی کھیلتا ہے، شراباں بھی پیتا ہے، سود کا کاروبار بھی کرتا ہے مسلمان ہے، لا الہ پڑھے ہے، اپنے جناب ہمسایاں دی حق تلفی بھی کرتا ہے، سکے برا دی بھی حق تلفی کرتا پیا ہے لا الہ الا اللہ پڑھے ہے مسلمان ہے، جھوٹ نو چھڑتا کوئی نہیں، لا الہ بھی پڑھے ہے مسلمان ہے، جس زبان نہ کلمہ پڑھے او دے نال گالاں بھی دیندا ہے مسلمان ہے، نبی پاک دا کلمہ بھی پڑھے ہے، چغلی بھی بکدا ہے، غیبت بھی کھاندا ہے، مندا بھی بولتا ہے، کہ سارا دا سارا معاملہ دیکھیے لا الہ پڑھے ہے، نمازاں نہیں پڑھتا، کی کرتا ہے؟ انکار کرتا ہے، ایک کفر کرتا پیا ہے، ایک جناب روزے نہیں رکھتا تے کفر کرتا ہے۔ حضرات اے ہم مسلمان، اے اللہ میری توبہ۔ حضرات تم ذرا توجہ کیجئے، آمینہ دلال علیہ السلام فرما گئے، فرمایا اٹھا بخاری و مسلم متفق علیہ کی روایت ہے، فرمایا کہ 1000 بندیاں دے وچوں 999 جہنم تے جان گے، ایک بندہ جنت جائے گا۔ اللہ کا واسطہ اپنا محاسبہ کریے۔ میں 2 دن صرف اے جناب اے دے اوپر مسالہ تھا کہ ایک بندہ کہنے جنت جا رہے ہیں، سارے جہنم سے کیوں گئے؟ نمازاں بھی پڑھتا پیا ہے، روزے بھی رکھتا ہے، قربانی بھی کرتا ہے، صدقہ و خیرات بھی کرتا ہے، ذکر اذکار بھی کرتا ہے، لیکن جہنم کے اندر کیوں؟ حضرات پہلی گل اے بھی کہ کتے سورہ الحجرات 26 پارہ اے دے اندر اللہ نے 9 چیزاں بیان کی ہیں کہ روزانہ الحجرات کی صورت میں ترجمے نال پڑھیا کرو، توجہ کریا جے۔ فرمایا کہ او دے کول جناب آسمانہ تک نیکیاں دے انبار لگے ہون گے، پہاڑاں جتنے او دے کول جناب نیکیاں ہون گیا، معاشر دا میدان تے رب العالمین دی عدالت ہے۔ حضرات ہر نماز دی ہر رکعت دے اندر اسی ایک جملہ بول دے ہیں، قیام دی حالت دے اندر آنے مالکی، ہمت کرو تھوڑی جی، مالکی اللہ کو مالک جزا تے سزا دے دیتا، اے اسی جناب دعویٰ کرتے ہیں، بولیاں بولتے ہیں، اقرار کرتے پہ ہیں، اللہ کو مالک جزا تے سزا دے دیتا۔ حضرات او دن آنا تے آن والا جے، ہون ذرا توجہ کرے جے، اسی جناب ساڑیاں نیکیاں کس طرح ضائع ہو رہی ہیں، 999 بندے جہنم چ 1000 دے وچوں کس طرح جا رہے ہیں؟ قرآن کی کہتا ہے آمینہ دلال علیہ السلام تے میرے اللہ نے رکھتی دنیا تک قرآن نازل کر چھوڑیا، فرمایا عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ، فرمایا پہاڑاں جنیاں نیکیاں ہون گیاں، کتے تہجداں پڑھیاں نے تے کتے قیام کیتا ہے، کتے رکوع کیتے نے، کتے سجدے کیتے نے، کتے ذکر اذکار نے، کتے نوافل نے، کتے سنت مؤکدہ ہے، کتے غیر مؤکدہ ہے، کتے صدقہ و خیرات ہے تے کتے نیکیاں کرتا پیا ہے۔ اج قیامت دا دن ہے، رب العالمین دی عدالت آ گیا ہے، اور ویرو اللہ دی قسم رب العالمین نے نمازاں دی گنتی نہیں جے کرنی، سجدیاں دی گنتی نہیں جے کرنی، رکعتاں دیاں گنتیاں نہیں جے کرنیاں، روزیاں دیاں گنتیاں کل قیامت نہیں جے کرنیاں، میرے اللہ نے نیکیاں دیاں گنتیاں نہیں کرنیاں۔ حضرات نماز پڑھتا ہے خشوع خضوع دے نال پڑھنا، الذین هم فی صلاتہم خاشعون، ڈھونگے مار مار کے نماز نہ پڑھی تے لفظاں کو تروڑ مروڑ کے نہ پڑھی، اینا جملیاں تے الفاظاں تے تسبیحات نو اینج کر کے جلدی جلدی دے نال بیان نہ زبان تو کری، خشوع خضوع والی نماز تے اللہ نو تا پسند ہے۔ حضرات ہن توجہ کریا جے نا، عاملۃ ناصبہ تصلی نارا
حامیا انج کر کے پہاڑاں جنیاں نیکیاں نے میرا اللہ انہاں نیکیاں نو قیامت دے دن انج اڑائے گا جے جناب ہنیری دے اندر طوفان دے اندر گرد و غبار تے مٹی کٹا اڑدا ہے اے دے سارے دیاں ساریاں نیکیاں اے دیاں اکھاں دے سامنے ضائع ہو جان گیاں حضرات وجہ کی ہے توجہ کرے آجے اے 999 جہنم جو کیوں جا رہے ہیں حضرات عہد کر کے قیام کیتا رکوع کیتے سجدے کیتے ذکر اذکار کیتا پھر جناب اتحیات کے اندر بیٹھ گیا درود پاک پڑھیا ہے اور درود پاک پڑھ کے اندر ربی جعلنی مقیم الصلاۃ ومن ہمت کرو ومن میں تہاڈی زبان تو تا لفظ کڈھون لگا ہے ذرا تانوں کسے نتیجے تک لے کے جانا ہے ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین ایسے کر کے اپنے گھر کو چھڑ کے آیا دکان کو چھڑ کر کے آیا رب دے گھر دے اندر آیا دعا پڑھی بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ وفتح لی ابواب رحمتک اللہ کا نام لیا پیارے پیغمبر تے درود و سلام پڑھیا اللہ دے کے التجامہ کیتیاں اللہ رحمت دے اللہ سارے دروازے کھول دے بسم اللہ پڑھ کے وضو کیتا بعد وچوں کلمہ پڑھیا جنت دے اٹھے پورے کھل گئے اللہ دے کے کئیاں طرح ہاتھ بن کے کھلو گیا ہے ہن اپنی کمر نو جھکایا چٹی داڑھی چٹے وال جوانی دی عبادت انج کر کے اللہ دے قدماں دے اندر مکے نو رکھ دیتا ہے ہن اندر ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی اپنے رب دے اگے التجا کرتا پیا ہے سونے اعمال کا نمازاں تے سجدے قبول کر لوی اللہ مینوں دھیاں دتے پتر عطا کیتے نے سونے اعمال کا انہاں واسطے دعاواں میں خیر دیاں کردا پیا ہاں اگے آندا ربنا اغفر لی ولوالدی اللہ میں تیرے اگے التجا کردا ہاں اللہ چکیاں وی سجدے بھی کیتے نے ہن التجا کردا ہاں اللہ بخش دی دعا منگدا پیا ہاں ربنا اغفر لی اللہ معاف کر دے والدی میری ماں نو والدی میرے باپ نو اللہ معاف کر دے بخش دے وللمؤمنین اللہ جنہاں نے کلمہ پڑھیا ہے جنوں میں جاندا نہ یا میں نہیں جاندا اللہ کوئی دور رہن والا کوئی قریب رہن والا ہے کلمہ تیرے نبی کا پڑھیا ہے تے اللہ او دے واسطے میں التجا کردا ہاں اللہ او دے سارے گناہ معاف کر دے حضرات کو سلام پھیر لیا اے قیام کیتا اللہ کے رکوع کیتے اللہ کے سجدے کیتے اللہ اگے التجا کیتیاں تے اللہ اگے ہن سلام پھیر کے تے جناب اپنے ماں باپ دیاں چگلیاں بھی کرتا ہے ماں دے کیڑے بھی کرتا ہے اپنے باپ دے خلاف گلاں شریکے تے گوانیاں نال بیٹھ کے کرتا ہے اے جناب ماپے اپنے پتر دے خلاف گلاں کرتے نے اپنی نوواں دے خلاف گلاں کرتے نے جواتریاں دے خلاف گلاں کرتے پئے نے آندے نے کہ انج کر کے سانوں انج تے انج کر دیتا ہے اے غیبت پکدے پئے نے حضرات نو توجہ کرے اجے اگے آندا ہے وللمؤمنین اللہ انہاں ساریاں نو معاف کر دے ہن اپنے ہمسائے دی بھی چگلی کرتا ہے مالک ملازمت دی غیبت کرتا ہے ملازم اپنے مالک دی غیبت کرتا پیا ہے رشتہ دار ایک دوسرے دے کیڑے کرتے پئے نے حضرات عاملۃ ناصبہ تصلا نارا حامیہ اج ایڈیاں ہن نیکیاں کس طرح ہوندیاں اللہ کو آواں کہندے قبول نہیں کردا پیا دس مینوں نا کہ اللہ تیرے میرے سجدے تے قیام تے رکوع قبول کرے تیریاں میریاں دعاواں قبول کرے یا تیری میری چگلی غیبت ول ویکھ لوے تے دس تے صحیح نا جدوں غیبت تے چگلی کر لئی اللہ پھر دعا قبول کرے گا اپنا محاسبہ کریے زبان پہ کنٹرول کر لیں سینے کو صاف کر لئیے حضرات کو توجہ کیجئے نبی رحمت علیہ السلام قربان جاتا پاک پیغمبر علیہ السلام نے اہد جملے سکھلائے دعاواں سکھلائیاں حضرات سب تو پہلا اپنا آپ اسی ٹھیک کریے آج نا ہر بندہ دوجے نوں نا ٹھیک کرن تے لگا ہے اودیاں غلطیاں صحیح کرن تے لگا ہے اور ویرو انہوں نہ بدلاؤ اپنا آپ بدل لو اپنا محاسبہ کرو وہ خود بخود بدل جائے
اپنے آپ کو بدلا لے وہ خود بخود بدل جائے گا. حضرات ہم توجہ نبی پاک علیہ الصلوۃ والسلام اج ساڈے کام نہیں مکتے دکھ نہیں مکتے. ہم توجہ کریا جی اج جاپان ساڈا ہمسایا ملک قریب ہی ہے. حضرات نہ تو نمازاں پڑھتے نہ روزے رکھتے نہ حج عمرہ کرتے ہیں نہ زکاتاں دیندے نے نہ جناب وہ چلے لاندے نے نہ وہ جشن عید میلاد النبی مناؤندے نے نہ کانفرنساں تے دروس کرواؤندے نے نہ حضرات کوئی نیکی دا حکم کرتے نے. لیکن انہاں دا جا کر کے تسی انہاں دی ایمانداری نال دیکھو کہ جناب اوتھے 50 لاکھ دی بھی چیز پئی ہوے کسے نے تکنا کوئی نہیں. اسی تے 10 ملین تے لگ جاندے ہیں نا بھرا دا حق ماردا پیا ہے 4 انچ دی دیوار نو چھڑنا گوارا نہیں. رشتہ داری دی تقاضا نہیں کر دے گا. نبی دا کلمہ پڑھیا ہے کہ نبی دی صحابہ دی زندگی ذرا ہم توجہ کرے اجے میں کسے نتیجے تک لے کے جان لگا وا. نبی پاک دے صحابہ نے انہاں دا بھی کلمہ اوہی ہے. اج اسی بھی کلمہ وہی پڑھتے ہیں. صحابہ دے قرآن بھی وہی آیا اج اسی بھی وہی قرآن پڑھتے ہیں. او قرآن کی تفسیر بن کے اسی قرآن کو سمجھ نہ سکے. حضرات توجہ کیجئے جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام او اینج دا دکھ درد منڈائیے اللہ دا واسطہ تے کلمہ گو آپس دے اندر پائی کے سارے. حضرات صحابہ جدوں مہاجر اینج کر کے یثرب دے اندر مدینے دے اندر گئے نبی پاک علیہ السلام نے اینج کر کے مواخذہ کیتا فرمایا آ مہاجر بھائی تیرا بھائی ہے آ ویر تیرا ویر ہے. تے اینج کر کے جنوں اے آپس دے اندر ویر بن گئے نا کلمہ پڑھن والے ماں جائے نہیں تائے چاچیاں دے نہیں پھپھی ماسی مامیاں دے نہیں کلمہ گو مسلمان نبی دے صحابہ قربان جاواں ہن لفظاں تے غور کریا جے حدیث دے لفظاں تے اینج کر کے نا انصاری مہاجر نوں لے گیا اپنے گھر دے اندر کہنے لگا ویرا آ مکان میرا ہی ادھا تو رکھ لے ادھا تو مینوں دے دے. اے نہیں کہ میں تینوں دے لواں آ مکان ہی ادھا تو لے جا جتھوں دل کردا ہے ادھا مینوں دے دے. ہے اجے پردہ اے دا حکم نہیں آیا پردے دا. کہنے لگا آ میریاں بیویاں بیٹیاں ہی انہاں دے وچوں جڑی تینوں پسند ہے تو پسند کر لے طلاق میں دے دینا وا نکاح سونے محمد پڑھا دے نے علیہ الصلوۃ والسلام. باں پڑی تے باہر لے گیا آ زمین میری ہے آ قلعہ میرا ہے آ باغ میرا ہی جتھوں دل کردا ہے او حصہ تو رکھ لے تے دوجا مینوں دے دے. تے حضرات ساڈا کی حال ہے جب چاہیے تے چکر لگا تے صحیح نا. اج رشوتاں دے بازار گرم نے اج جناب شراباں دے بازار گرم نے سود دا کاروبار عام نے دھوکے دے جناب اسی سامان بیچتے پئے ہاں چھاوڑی والے تو لگ کے اتوں تک سارے دے سارے ایسے پاسے لگے نے اسی دساں نے کی ہاں ساڈے تے رب راضی کوئی نہیں. حضرات راضی کہتے ہوئے نہ او دی منی نہ او دے قرآن دی منی نہ او دے سونے محمد دی منی علیہ الصلوۃ والسلام. جے آڑو لین ٹر جائیے تے لال رنگ تے آپ دے رہے ہیں رات کے ٹائم تے بتیاں چلا دیندے نے پتہ نہیں لگدا ویچ کے دیتا ہے. پیلے رنگ دے سیب نے اوتے رنگ چاڑ دیتا. اج دودھ لین ٹر جاؤ تانوں خالص نہیں ملے گا. میڈیسن میڈیکل سٹور تے لین چلے جاؤ تانوں جناب چنگی نہیں ملے گی. حضرات دور تک ہی دور رہ گئے اب پینچر لاؤن والے اسی او بھی ویکھے گدلا پانی وچ لگیا ہے تانبیے وچ ایک پینچر ربو ہویا ہے دوجا کر دیندے نے کس طرح گدلا پانی تے وچ جناب دابڑے دے وچ اینی کو مکھ جڑی ہے نا اینا کو تیل ویلڈنگ کروایا ہے ایک پینچر نکل آیا دوجا نپ کے پینچر کر دیتا ہے. ظالما 50 روپے دے بدلے ایمان دا بیڑا گرک کر لیا ہے. سوچیے ذرا اللہ کا واسطہ ہے اج تیرا میرا کھانا حرام تے نہیں پینا حرام تے نہیں ومطعمہ حرام وملبسہ حرام ومشربہ حرام وغذی بالحرام. اسی آندے ساڈی دعاواں قبول ہوندیاں یا دو دیگا دے رہی ہوں تے بس ٹھیک ہے. حضرات اللہ تے تیرے میرے دل کو ویکھدا ہے
تیری گریب عزت تو دیکھتا پیا ہے. تو دھوکا کسی نال نہیں کرتا. اج کوئی کسی کو جناب دھوکا دے کے نا تے آندا جناب اینے انہوں بیوقوف بنا دیتا ہے. وہ ظالما انہوں بیوقوف نہیں بنایا، تو اپنی قبر جڑی ہے کاری کر دے گی. وہ تو کچھ نہیں کھایا. سوچئے لمحہ فکری آ جائے. اج نبی دی امت کہڑے پاسے ٹر پئی؟ خرافات، جھوٹ، غیبت، چغلی، گالی، منہ تے اسی تعریفاں کرتے ہیں تے جدوں ٹر جاندا پچھوں دی اسی چولیاں کرتے ہیں. اج ہوندا یا نہیں ہوندا دس مطلب ایمان نہ دسیا جی. منہ تے تعریفاں تے کنڈ پچھوں گالاں. اللہ نے تیرے ایمان کو پیمانے میں تولدا ہے. میں ابتدا سے گیا اللہ نے کیتیاں نیکیاں دی نہیں کرنیاں، وہ تے عملاں نوں تولنا جے. تیرے اخلاص کو اللہ نے تولنا ہے، تیری نیکی کو اللہ نے تولنا ہے. حضرات آخری بات عرض کر رہا، توجہ کیجیے. اس زندگی کنی کو عارضی ہے، کنوں اپنی زندگی دے سامنے رکھتا ہے. اسی جناب سارا دن پورے دن کا محاسبہ میں تمہیں اللہ کا واسطہ دے کے کہہ لگا رات کو سون لگیا نا فجر دی بانگے لے کے تے رات سون دی پورے دن کا محاسبہ کریا جے کہ اج میں کتے کتے گیا تے کی کیتا. ایک دن کا محاسبہ تے کری. حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام کا صحابی عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ، نبی پاک علیہ السلام بیٹھے نے صحابہ دی جماعت بیٹھی ہے. اینج کر کے نہ لگے سلام لئی سلام لے کے سیدھے چلے گئے. کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمان لگے میرے صحابہ عبداللہ جنتی ہے. نبی دا ایک صحابی انصاری صحابی جنہوں نبی پاک دی زبان دے وچوں گل سنی کہ اے جنتی ہے. اینج کر کے جناب اے انصاری صحابی نبی پاک دی محفل دے وچوں چپ کر کے اٹھیا. عبداللہ بن عمر بن عاص دے پیچھے ٹر پیندا ہے تے جا کر کے عبداللہ دے دروازے دی کنڈی کھڑکائی. حضرت عبداللہ پاک علیہ السلام عرض کیتا وعلیکم السلام کس طرح آیا؟ تے آتا ہے عبداللہ میں تیرے گھر دے اج دے رات دا مہمان بن کر کے رہنا چاہنا وا، تیرے گھر دا پرونا میں بن کر کے رہنا چاہنا وا. اے انصاری صحابی دے دل دے وچ اندر کیڑی گل ہے کہ سارا دن عبداللہ ساڈے نال رہندا ہے. ہو سکتا ہے رات کوئی ایسا عمل کرتا ہوئے، رات کوئی ایسی نیکی کرتا ہوئے کہ پاک پیغمبر علیہ السلام نے دنیا دے اندر پوری محفل دے اندر نبی پاک نے پاک صحابہ دے وچ پاک سرزمین پاک مدینہ مسجد نبی دے اندر پاک زبان دے وچوں پاک الفاظ کہہ دیتے ہیں. اے نبی پاک دی پاک زبان دے وچوں چنگے الفاظ سن کے نبی دا پاک صحابی اس پاک با صحابی دے پیچھے ٹر پیا. حضرات دل دے اندر ایک کوئی التجا ہے تے ایک کوئی جستجو ہے. اللہ کی جتا نو پیندا جے، اللہ تقوی نو پیندا جے. اللہ کسے دی صورت ول تے روپیہ ول نہیں دے تکدا. او ویرو بس کو توجہ کریا جے. اے انصاری صحابی اج کر کے عبداللہ نے بستر لگایا، او تا بھی بستر نال لگا دیتا. انصاری صحابی آندا میری اکھاں وچ نیندر نہ پوے کہ کتے تیری اکھ لگ جاوے اے نیکی کر جاوے تے تیرے آنے دا مقصد ہی فوت ہو جاوے. حضرات توجہ کریا جے نا. اج کر کے عبداللہ بن عمر بن عاص وضو کر کے تے جناب سورہ الفاتحہ پڑھی، البقرہ دیاں آخری آیاتاں پڑھیاں، آیت الکرسی پڑھی، ذکر اذکار کیتا، آخری کل پڑھے، سورۃ الملک پڑھتے سو جاندے نے. انصاری صحابی آندا میں کہنا پیا واں کہ ساری رات میں ویکھیا نے سو کے گزار دتی، میں جاگ کے گزار دتی. اے دیوالی نے دریا کیڑا ایسا عمل کردا ہے کہ نبی پاک نے جنتیاں بشارتاں دتیاں نے. او ویرو توجہ کریا جے نا. اے جناب انصاری صحابی آندا ہے تہجد دا ویلا ہویا، انہیں وضو کیتا، میں وضو کیتا، او ایک مصلی رسول تے کھڑا ہو گیا، میں مصلی دے اوتے کھڑا ہو جانا وا. انہیں تہجد پڑھی، میں تہجد پڑھی. عبداللہ دے میں نال رہیا، او بھی مسجد دے اندر چلا گیا، میں مسجد دے اندر چلا گیا. جا کر کے اکٹھیاں نے اسی نبی پاک دے پیچھے با جماعت نماز ادا کیتی. او بھی ذکر اذکار کر رہا، میں ذکر اذکار کردا پیا وا. انہیں اشراق پڑھی، میں اشراق پڑھ لئی. عبداللہ بن عمر جان لگے انصاری صحابی نے عبداللہ گل سن کے جامی کی گل ہے جیسے کل جدوں تو لنگ کے گیا ہاں نا جو نبی پاک کو تو سلام عرض کیتا ہے
ते सोने नबी पाक ने फरमाया दुनिया ते जल्दी बंदा देखना ही बने आस ते मेरे दिल के अंदर ये हसरत सी रात रहन दी कि कोई नेकी ऐसी करदा पिया वा कि मैं भी नेकी कर लवां सुभान नबूवत मैनू भी जल्दी करार कर दे। तवज्जो हजरत अब्दुल्ला कहने लगे वल्ला मेरा नाम लिया फरमाया हाँ अब्दुल्ला तेरा नाम लिया हम तक कसम खा गया ना मेरा नाम लिया इन्नी जनाब इस्तगराब के नाल कहने लगते मेरा नाम वाकई नबी पाक फरमाया तेरा नाम लिया कहने लगा मेरे वीरा मसा फर्जी रोजे रखता नफरी कीते रख लेना रुपया पैसा इना कोल कोई नहीं करना बहुती सकाता दे दवा किते सदका खैरात कर लेना लेकिन हाँ एक काम मैं करदा वा रात ਨੂੰ ਜਦੋਂ ਸੌਣਾ ਵਾ ਨਾ ਆਪਣਾ ਮੁਹਾਸਬਾ ਕਰਦਾ ਵਾ ਕਿਸੇ ਮੇਰੇ ਵੀਰ ਬਜ਼ੁਰਗ ਕਿਸੇ ਭੈਣ ਭਰਾ ਦੀ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਗੱਲ ਨਿਕਲ ਗਈ ਜਾਂ ਹੱਥ ਮੇਰਾ ਉੱਠ ਗਿਆ ਉਹਦੇ ਮੈਂ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਜਾ ਕੇ ਰੱਬ ਵਾਸਤੇ ਮਾਫੀ ਮੰਗਿਆ ਦਿਲ ਨੂੰ ਸਾਫ਼ ਕਰਕੇ ਸੌਣਾ ਵਾ ਕਿ ਅਬਦੁੱਲਾ ਤੂੰ ਸੌ ਗਿਆ ਏ ਦਿਨ ਚੜ ਜਾਵੇ ਸੂਰਜ ਚੜ ਜਾਏ लेकिन तेरी जिंदगी दी पावे उनकी शाम हो जाए। अब्दुल्ला कहने लगे अंसारी सहाबी कहने लगा वल्लाह ऐसे नेकी दे पारे सोने मोहम्मद ने जन्नत दी ज़मानत सल्लल्लाहु अलैहि वसल्लम ਅਸੀਂ ਆਪਣਾ ਜਿਹਦੇ ਮੁਹਾਸਬਾ ਕਰੀਏ ਸਾਡੇ ਦਾ ਲੜਾਈ ਝਗੜਾ ਹੋ ਜਾਏ ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਚਾਰ ਗਾਲਾਂ ਕੱਢ ਲਈਏ ਸਕੂਨ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਘਰ ਬੈਠ ਕੇ ਵੀ ਗਾਲਾਂ ਕੱਢਦੇ ਆ ਤੇ ਕਹਿੰਦੇ ਆ ਚੰਗਿਓ ਦੀ ਖਾਤਰ ਕਰਕੇ ਆਏ ਆ मेरा तो दिल करता सी मैं ऐ कर देता और वीरा ना भरिया मानसा बहादुर ओ नहीं जरा बदले लेंदा है बहादुर ओ वे जरा कसूरां नूं माफ कर देता है कौन ओ बहादुर है ते जरा माफ कर देंदा है मेरा रब ओदे गुनाहां ते रहमत दा छट्टा मार के सुहागा ही भेज आ जिंदगी आ रसी आ अज ना मुक्की कल मुक्की औरत मुक जानी आ लैन की आए हैं अंबर कसूरी तकवा परहेजगारी अखलाक चंगा किरदार चंगी जुबान ये लैके दुनिया में जाइए चंगा किरदार बद अखलाकी जुबान का कोड़ा मंदा बोलने वाला जो बोलता बखी कूदा है इंज ते ना बनीए अंबर कसूरी खरीदन आए हैं हिल च रहन ना खरीदिए तवज्जो अलीफ आया साईं लाल फरीद लेनू अलीफ आया साईं लाल फरीद लेनू तेर एक जवान दिलाओ बैठो तेनू हुक्म होया सी दस्तूरी खरीद लेदा तेनू हुक्म होया सी दस्तूरी खरीदने दा वंज कोयले ते तू पा बैठो ओ कस्तूरी की है काल अल्लाह काल रसूल कुरान हदीस है ते वंज कोयले ते पा बैठो की माना आ भी जमीन मेरी नाल दा मरला भी ले लवा आ भी किला ले लवा उत्ते नक्शे बना के कोयलियां तरह वंज दे ऊपर ते जनाब अमारता खड़ियां करदा है अमारता खड़ियां करन दा कोई 20 साल 50 साल 100 साल की बुनियाद हो सकती है तेरी एक सेकंड की कोई गारंटी नहीं दे सकता अलिफ आया साईं खरीद देनो तेर हिंद जवान दिलावा बैठो तेनू हुक्म होया सी कस्तूरी खरीदने दा वंज कोयले ते तू पा बैठो दस की जवाब देगा मालिक ताही ओ दस मर के की जवाब देगा मालिक ताही जिदा होके ओनू कोला बैठो अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन।